سامنے نے میں سامنے بیٹھا تے میرے آقا دے سامنے کھانا لے آندا جاندا ہے تے کھانے دا لقمہ میرا نبی چکدا ہے تے کھانے دے ہر لقمے چوں آواز آ رہی ہے سبحان اللہ و بحمدہ. کھانے دے ہر لقمے چوں سبحان اللہ و بحمدہ دی آواز آ رہی ہے. کھانے دے لقمے بھی اللہ دی تسبیح تے حمد بیان کردے نے. ایک یہودن نے میرے نبی دی دعوت کیتی ہے کھانے چ زہر ملا دیندی ہے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام کھانا کھان جاندے نے. کھانا توڑ کے لقمہ جدو اس طرح منہ دے قریب آندا ہے تے کھانے دے لقمے چ آواز آندی ہے سونیا نہ کھائی میرے اندر زہر ملیا. میرے پیغمبر دی سیادی الوداع من نہایا کڈ لے. امام ابن کثیر رحمت اللہ علیہ دی ایک نبی دی سیادی ہے اپنے بچے نو لے کے آوندی ہے تے اودیاں اکھاں والی جگہ ہی کوئی نہیں. ایک تے ہوندا اکھاں ہے نے بنائی کوئی نہیں اینا دوواں جگہ تے اکھاں والی جگہ کوئی نہیں. اے صحابیہ روندی جاندی ہے تے نالے آندی ہے محبوبہ اے دے نالوں تے رب نہ ہی دیندا چنگی گل سی. ویکھو نا اے دیاں اکھاں والی جگہ کوئی نہیں. اکھاں ہوندیاں بھاویں بنائی نہ ہوندی نبی نہیں ہوندا سونا تے لگدا سونے تے سونا ہی نہیں لگن دیا. میرے پیغمبر نے فرمایا نہیں میری اللہ دی بندی ہے رو نہ پریشان نہ ہو. میرے نبی نے اس بچے نو چوک کے اپنی گود چ پایا تے میرے نبی نے بسم اللہ پڑھ کے لاہوریو دوہاں جگہ دے اوتے اپنی لب لائی ہے. اس کتاب دے اتارن والے دی قسم رب نے اکھاں دی جگہ بھی بنا دتی ہے تے بنائی بھی عطا کر دتی ہے. ایتھے بڑے بڑے دکھی آؤندے نے میرے نبی دے کول